اقبال خیچی صاحب نال ساڈی لڑائی جا رہی ہے، لڑائی فنکار دی تے عوام دی نہیں ہوندی۔ اس واسطے اسی ایک چھوٹا جا سوال رکھیا اقبال خیچی اگے کہ اقبال خیچی صاحب سانو یہ حقیقت دس دین تے وہ زیادہ بہتر ہے۔ اقبال صاحب سانو صرف ساڈے سوال دا جواب دے دیو کہ تسی زنانہ پاٹ کیتا نچے عورت بن کے یا نہیں؟ بلے شاہ نچے اپنے یار نو منایا کہ جی اسی عوام واسطے نچ پیا تے کیڑا کچھ دنیا تو وکھرا کام کر۔ ایہو میں پہلے پوچھ رہا سب تو ایک گل دسو، سب نچنا جی تے گانا جی، یہ دونوں کام کٹھے کرن لگیا کتنی کو مشکل پیدا ہوں؟ اے انہاں لوکاں کولو پوچھو جنہاں رات نو واجا تبلا کھول کے اتنے انہوں نے سیکھنا ہے تو استاد نے جھڑکاں دنیا تو انہوں نے مٹھیاں بھرنیا، استاد نے جھڑکاں دنیا تو انہیں مٹھیاں بھرنیا۔ میرا سوال پھر اتنے میں صرف پوچھا کہ نچنا تے گانا ایک ٹائم سے دونوں کام کرنے یہ مشکل تو نہیں؟ ذرا بڑا مشکل ہے، بہت زیادہ مشکل ہے۔ کلا گاؤں کس طرح ہے تے لاڑ نچنا بھی تے گاؤں بھی یہ کس طرح ہے؟ جس طرح تسی زنانہ پاٹ کرتے سو ادھر بھی نام گاندے سو نال نچدے سی؟ نال نچدے سی وردندے بھی سی۔ صوفی کلام سرے کی زبان چ اینا مٹھا کیوں لگتا ہے؟ یہ زبان ہی مٹھی ہے گی، سریکی زبان ساری زبان نال مٹھی ہے گی۔ جی بالکل، موسیقی نو روح دی غذا کیوں کہہ جاتا ہے؟ تین چیزاں نے جنہاں کول بندہ راضی نہیں سکدا، ایک دولت، ایک حسن، ایک راگ۔ یہ راگ ایک چیز ہے، میں گان بجنا تسی کول بجاؤ گھر دے بھاوے بھول جان گے تہانوں، تسی کدے بیٹھے ہو، ایک چیز شروع کرو اس تو دوسری شروع کر لو۔ نہ بندہ راگ تو رجدا، نہ بندہ دولت تو رجدا، نہ بندہ حسن تو رجدا۔ کھچی صاحب سانو کافی کالا آئی ہیں تے سانو پتا چلے ہیں کہ تسی جیڑی کوئی چیز بخاندہ ہے پورے حال چوں میلہ لگا تھیٹر چ ادھر تے تسی مائیا کہندے ہو، اسی تے تہانوں تاں بنیے تے ساڈے کیمرہ مین تے کوئی مائیا کہو۔